وہ جدی یار دا پہلا نمبر ہے وہ جیڑا اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا وہ جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ جس دم میرے نبی دا مولویاں لو داد لبی بھی قیامت دی نشانی کیوں گل ہے کہ نہیں تو مولوی ویکھدا رہندا کہ میری تقریر تو یہ تقریر پھبدی جا رہی ہے تو گل ماڑی ہے اللہ تعالیٰ قاری صاحب نے سلامت رکھے صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے قاری صاحب کی نے جماعت دے کی عہدہ قاری صاحب کو ماشاء اللہ اللہ تعالیٰ قاری صاحب نے دینی خدمات جڑی اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتے او نالے توڑ دا پیرے دار دیتے او میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا او جگ من گیا سارا او جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دام او پڑھ عزہما فی الغار ہجرت لئی آقا او جنوں کیتا اے تیار او جدہ در آقا کھڑکایا اے او جن بار نبوت چایا اے او میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا او جگ من گیا سارا ابو بکر ایک میں دعا کرنا چاہنا سارے محبت نہ آمین کیا دے اللہ سنے اسی گنہگار تے بڑے ہیں سیاکار تے بڑے ہیں پر تیری رحمت تے سانو امید بڑی ہے اللہ سڑے گناہاں نو معاف کر چھڈی اللہ سونے سانو جنت دیں تے جنت اندر حضرت صدیق دا ساتھ عطا کر او لوگوں ذرا توجہ فرمایا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام جنہاں محبت کرنے والے آمین